آیو، 200 روپیہ لے گئی، 200 روپیہ لے گئی، سیل، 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 200 روپیہ لے گئی۔ آجو، امپورٹڈ مال، امپورٹڈ مال، 200 روپیہ لے گئی۔ آجو، امپورٹڈ مال امریکہ دا، چائنا دا، آسٹریلیا دا، آجو، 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 آجو۔ آجو، 200 روپیہ سیل، 200۔ تیرا کتھے ویرے مال؟ آہ ویکھو باجی، آہ مال لے گئی باجی۔ بس اینا کو ای آ تیرا مال؟ نہیں باجی، اوہ سارا ساڈا ای مال آ، ویکھو لگا پیا، رونق لگی پئی اے۔ آہ پرلا مال وی تیرا؟ ہاں جی۔ تے اوہناں نوں سانبھ، اوہ تے کھلا ای پھری جاندا۔ او باجی کھلا، اوہنوں کیہڑا لتاں۔ اوہ مال نوں آوارہ چھڈیا توں۔ بئی اوہ پٹھے کھان گیا وا۔ ایدھر تے آؤ باجی، دسو لینا کی آ؟ آہ تیرا کوئی بہتا لاڈلا مال آ بئی نکر چ لا کے کھلوتا تے اوہ چونک چ رکھیا توں، جیہڑا مرضی تیرے مال نوں چھیڑ جائے۔ او باجی ایویں ای چھیڑ جائے، اگوں دلتیاں وی ماردا۔ تسیں ایدھر تے آؤ باجی، دسو لینا کی اے؟ ایدھر کتھے آواں مینوں، جتھے آ جاؤ، آ جاؤ باجی، اتے آؤ، اتے۔ میں غیر محرم نہ ہوواں، میں نہیں۔ چلو فیر باجی ایہنوں پھڑ لو۔ ہاں، وے گندی آ۔ دھو کے لائیاں وا۔ آ باجی صاف آ، ایہنوں پھڑو۔ آ لو پھڑو، آ پھڑو، ایہنوں صاف آ۔ آ جاؤ، آ جاؤ، اتے آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ ایہ ڈھلا نہ چھڈیں، میں ڈگ پؤں گی۔ او باجی، ایہ لچکدار آ ایہ۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، لو باجی۔ ایہ لگیا کے ٹو the پہاڑی تے چڑھ گئی میں۔ ہاں جی باجی، ایہی سمجھو تسیں۔ اچھا، میں تاں ایہ دس مینوں ویرے۔ ہاں۔ کہ ایہ کتھوں آؤندا؟ ایہ باجی باہر دے ملکوں۔ کیہڑے ملکوں؟ اپنا آؤندا، امریکہ چوں آؤندا وا، یورپ دے وچوں آؤندا، رومانیہ چوں آؤندا وا، اٹلی چوں آؤندا باجی۔ تے تیرے کنے کو رشتے دار آ اوتھے؟ باجی میرے جیہڑے بھیجدے آ تینوں؟ او میرے رشتے دار نہیں باجی، اوتھوں آؤندیاں وا شپاں دے ذریعے کراچی، اوتھوں اسیں ایتھے لے کے آئی دا۔ شپاں دے ذریعے، او پانی والے جہاز؟ ہاں جی۔ تے فیر تے سارا بھج جاندا ہوؤگا مال۔ او نہیں بھجدا، کی گل اے، کھلا چھڈی دا وا اسیں وی؟ بھج جاندا وا باجی، گنڈھاں چ بنھیا ہوندا وا۔ آندا تے سمندر تھانی آ نا۔ ہاں جی۔ ہاں، تے سمندر چ کی پتہ لگدا وا کیہڑے ٹائم کشتی چ پانی وڑ جائے۔ کیوں وڑ مال تے بھج گیا نا سارا۔ کیوں کشتی چ پانی وڑ جاوے؟ اوہ جیہڑا ایڈا وڈا اوہناں نے شپ بنایا لکھاں کروڑاں روپیہ لا کے، اوہ کتے ایویں ای آ؟ ہاں جی۔ اچھا، باجی۔ کی کی اے مال دے وچ؟ باجی، ایہ ہیگی آ لیگی، امپورٹڈ لیگی آ۔ ایہ دیکھو باجی۔ ہاں جی، ایہ باجی سردی آ رہی اے اگوں، میں کہندا ایہ اگر تسیں بازار کسے وڈی دکان توں لین جاؤ گے نا، تے کم سے کم باجی تہانوں 1800، 2000 دی ملنی اے۔ اسیں 200 روپیہ سیل لائی اے۔ نہیں۔ ہاں۔ تے ایہ کدوں پائی دی؟ ہاں جی؟ ایہ کدوں پائی دی؟ ایہدا کوئی ٹائم ہونا نا پاؤن دا۔ ہر وقت نہیں نا بندہ پا سکدا، ویکھ تے سہی۔ ایہ باجی ایہ پا کے تے شرمندگی والی گل آ۔ اوہو باجی۔ مشرقی عورتاں نہیں ایہ پا سکدیاں، اوہ ای میماں شیماں ای پاندیاں وا۔ او نہیں، نہیں باجی، ٹھنڈ ہیگی آ۔ اچھا۔ ایہ منڈے وی لے جاندے آ، زنانیاں وی لے جاندیاں رات، مطلب کہ جدوں کتے ہن دیکھو نا دھپ نکلی آ، ہاں۔ اگوں دھنداں پینیاں، تھلیوں دی آہ پاؤندے، اتوں دی شلوار قمیض پاؤندے آ۔ آ لا، تھلیوں دی پاؤندے آ؟ ہاں جی۔ کپڑیاں دے تھلیوں دی؟ کپڑیاں دے تھلیوں دی باجی، تاکہ نگھ رہوے جسم نوں۔ نگھ رہوے۔ ہاں جی۔ تے ایہدے چ کی مطلب ہیٹر فٹ کرائے آ، نگھ رہندی؟ او نہیں۔ راڈ لگے ہیٹر والے؟ نہیں باجی، آ ویکھو تاں سہی، ایہ اُن دی بنی آ، اُن دی، راڈ نہیں لگے۔ یا کولیاں والی نٹھی بھکا کے رکھی اندر؟ ایداں ای سمجھو باجی کہ ایہناں دے اندر سارا کجھ ای رکھیا وا۔ اچھا، گرم آ؟ ایہ گرم آ، آٹومیٹک آ ایہ۔ ہاں جی، ایہدے تے ایہ ایداں ای پانے پیندے یا پہلے اوون چ رکھ کے گرم کر کے فیر پانا پیندا؟ نہیں، نہیں، فیر گرم ہو جاندا نا، فیر نگھ رہندی۔ ایہ نہیں، ایہنوں پہلے اوون چ رکھی دا، اس توں بعد سڑ کے اینا کو ہو جاندا، فیر پائی دا وا۔ ہیں؟ ہاں جی۔ جے سڑ ای گیا تے فیر کی فائدہ؟ فیر تے پان جوگا رہندا ای نہیں ہونا۔ اوہو باجی، ایہ ہیگیاں لیگیاں باجی، ایہ پتہ کی اے؟ ہاں۔ ایہ اگوں سردی آ رہی اے، تھلیوں دی پائی دیاں وا، اتوں دی شلوار قمیض باجی، تاکہ ٹھنڈ نہ لگے۔ تے ایہ اکٹھا ای مال آندا سارا؟ ہاں جی باجی، اکٹھا ای آندا وا۔ تے ایہدے چ کی کی ہوندا؟ ایہدے چ سارا کجھ ای آ، لیگیاں۔ شلواراں، قمیضاں، ہیں؟ نہیں، شلوار سارا کجھ ای لبھ جاندا۔ نہیں، سارا۔ جراباں وی لبھ جاندیاں وچوں، او نہیں۔ ٹوپیاں وی لبھ جاندیاں۔ نہیں، ایہ اک متنجن جیہا تسیں نہ پکاؤ۔ ایہدے جیکٹاں وا، جرسیاں وا، سویٹر آ، لیگیاں وا تے آ بچیاں دیاں وی شیواں نیں وچ۔ ہر شے باجی ہیگی اے، علیحدہ علیحدہ مختلف ریٹ آ۔ اوہ دیکھو بچیاں دیاں لگیاں۔ نویں شے تے نہیں نا ہوندی ویرے؟ ہیں؟ ایہ نویں تے نہیں نا ہوندی؟ او باجی، جیویں مارکیٹ چ نویاں شیواں ملدیاں۔ باجی، نویں 2500، 3000 روپے دی ملدی، اسیں تہانوں 200 روپیہ سیل چ دین ڈئے آں۔ ایہ وی تاں فرق دیکھو نا۔ ویسے میں بڑے بڑے وڈے امیر لوکاں نوں نا، ہاں جی، آہ لنڈے دا مال پاندیاں دیکھیا۔ ہاں، تے ہور کی آ؟ بڑے بڑے امپورٹڈ تے اپنا برانڈڈ کپڑے ہوندے آ۔ ہاں جی، تے باجی اوہ ایہی پاؤندے آ صرف۔ کی آ، گڈیاں توں تے اتر کداں دسن ڈئے ہوندے، یہ یو کے سے میرے چاچو کے بیٹے نے بھیجی ہے۔ مرنا جھوٹ بولی جاندا، سدھا جتیاں سمیت اکھاں چ وڑی جاندا، نہیں؟ ہاں جی، تے باجی آؤندا یو کے چوں ای آ، پر آؤندا ساڈے تھرو آ۔ ہاں۔ ہاں جی، اوہ بولدے سچ ای آ۔ ہاں، یو کے چوں آندا وا۔ آؤندا یو کے چوں ای آ، پر لیندے ساڈے تھرو آ مل۔ ہاں، دل کرے تے یو کے دے سپیلنگ وی نہ صحیح آندے ہون اوہناں نوں۔ اوہ تے اوہناں نوں بتھیرے آؤندے۔ باجی، تسیں دسو لینا کی؟ آہ دیکھو باجی، آہ چیک دی ہیگی باجی، دیکھو۔ امن، آہ دیکھو تے مہر لگی اٹلی دی۔ ہاں۔ ہاں جی، بڑی امپورٹڈ ہیگی آ، ایہ دیکھو۔ نہیں، ایہ نہیں مینوں چاہیدی۔ کی چاہیدا؟ ایہدیاں جیباں پچھے آ۔ کی گل تسیں؟ نا، میں چوری نہیں کر سکدی، تیرے بھرا نوں پواواں تے میں کتھوں چوری کرنی، اوہنے تے کپڑیاں دے تھلوں دی پاؤنا۔ تہاڈا بندہ چور آ؟ میں چوری سمجھیا کرنا۔ کی؟ کہ پورے خرچے دے پیسے نہیں دیندے، فیر میں اٹی سٹی لا لینی ہوندی۔ کتے باتھ روم چ نہان گئے ہون یا کتے کم گئے ہون باہر، فیر میں اوہناں دی جیب چوں نا کڈھ کڈھ لینی پیسے۔ اچھا، تے ایداں تے پورے دیندے نئیں۔ تے جدوں اوہناں نے ایہہ پاؤنا وا، تے اوہناں نے جیب چ کتھے رکھنے پیسے؟ فیر تے تھلیوں دی ایہہ جیب چ رکھنے آ۔ تے تہانوں اوہ ایہہ میرے لئی نقصان دہ آ، ایہنوں چھڈ دے۔ اچھا، اوہ دئیے جیہنوں جیب نہ ہووے۔ ہاں۔ اوداں وی تے تسیں اپنے بندے دیاں جیباں ویہلیاں ای کردے ہووو گے۔ توں کیہڑا تسیں چھڈدے ہووو گے؟ آہ لے جاؤ فیر باجی۔ بندہ تہاڈا موٹا کہ پتلا وا؟ دسو۔ سمارٹ آ۔ ہیں؟ سمارٹ آ میرے وانگر۔ فیر اوہنوں چھلے والی پوا دیو۔ چھلے والی کیوں؟ اوئے آہو۔ جمیا وا؟ جھنڈ نئیں لتھی اوہدی اجے، چھلے والی پوا دیواں میں اوہنوں۔ کداں دیاں گلاں کردا توں ویرے؟ اچھا، نئیں نئیں باجی، دسو تسیں لینا کی اے؟ پتا کی، گاہک کھلوتے آ، میں ہوراں گاہکاں نوں وی تورنا۔ میں ویرے جو لبھن ڈئی، اوہ مینوں لبھن نئیں ڈیا۔ تسیں کی لبھن ڈئے او؟ میں دھوتی لینی تیرے بھرا دی۔ ہاں جی؟ دھوتی۔ تے پرانی ہو گئی نا۔ اچھا۔ ہاں، پا پا کے پھٹ گئی ساری، تھلوں بارڈر ای خراب ہو گیا اوہدا۔ میں کہیا چل جیہڑا اے نا، اجے گنجائش نئیں ہیگی خرچے چ، اینے پیسے نئیں ہیگے بئی نویں لئیے۔ میں کہیا چلو اینیاں شیواں جو ایتھے لبھ جاندیاں تے اوہ وی میں ایسے مال چوں لبھ لینی۔ دیکھاں کسے انگریز نوں، شاید اوہدا دل کردا ہووے۔ باجی، انگریز کدوں دھوتیاں پاؤندے آ؟ اوہ تے آہ پتا نئیں کداں پاؤندے آ۔ پاؤندے ای ہونے آ۔ اوہ کتھوں؟ دنیا دی کیہڑی چیز اے جیہڑی اوہ استعمال نئیں کردے؟ اوہ چونتی چک دے انگریز آ وی جنہاں نے دھوتیاں پاؤنیاں وا۔ چونتی چک دے کی؟ توں ویکھ، چیک کر۔ او باجی، آہ باہرلی دکان تے نا، تسیں میری سنو گل، جھنگ بازار دے باہر دے جیہڑے سامنے دکاناں نئیں آ اوہ جیہڑیاں۔ کیہڑیاں؟ باجی، اوہ سامنے نظر نئیں آؤن ڈئیاں؟ ہائے۔ تسیں اوتھے دھوتیاں وکدیاں۔ ٹھنڈ نال مت وج گئی۔ کی ہویا؟ میرا نا نک نوں پتا نئیں کی اے، ایداں ہوئی جاندا وا جداں نا فلو دا دور آ نا۔ تے تسیں گھر ٹک کے بہوو تے تہاڈی طبیعت ٹھیک ہووے، تسیں تے ساری دیہاڑی پھردے رہندے او۔ تے جنی دیر تک میں سودا پسند کردی، اتوں اک نا سوپ منگا لا۔ کاہدے لئی سوپ منگاواں؟ آہ نک وگی جاندا میرا۔ ہیں؟ ہاں، فلو ہویا۔ کیہنوں؟ مینوں۔ تے باجی، کتے ڈاکٹر کول دوائی لینی سی، تسیں ایدھر آ گئے۔ دوائی نال نئیں، مینوں پتا سارا، ایہہ دوائی نال نئیں ٹھیک ہونا، ایہہ سوپ پیتیاں ٹھیک ہونا۔ منگا لا، اک سوپ منگا لا۔ تے اوہدے واسطے فیر لگدا 800 روپیہ لگنا وا۔ 800 روپیہ کاہدا؟ ہاں جی۔ دل کرے ماشاءاللہ، 250 دی ایتھوں شاپنگ کراں تے 800 تینوں میں نال سوپ دا دیواں۔ بڑا تسیں میرے کول شاپنگ، تسیں ڈی گراؤنڈ آئے او وی چنگی شاپنگ کرن ڈئے، 250۔ شاپنگ ای کرنی اے، لبھ تاں سہی۔ او باجی، لبھ، اوس مال چ مینوں لگدا لبھ۔ او باجی، اوس مال چ دھوتی نئیں ہیگی، ایتھے دھوتیاں دھوتیاں کوئی نئیں ہیگیاں۔ توں بھاویں دھو کے نہ دئیں، میں گھر جا کے آپے ای دھو لاں گی۔ او جیہڑیاں ایتھے آؤندیاں، کدوں دھوتیاں ہوندیاں وا؟ لوکاں نوں گھر جا کے دھونیاں پیندیاں وا۔ او مرنیا، میں تینوں پہلے کہیا سی، آہ گندی ٹیٹی فڑا کے تے مینوں اتے چڑھا لیا۔ او کیہڑی گندی؟ آ باجی صاف ستھری آ۔ توں آپ کہیا وا ایتھے کیہڑیاں دھوتیاں؟ آ باجی، آہ تہانوں، ایہنوں تسیں پھڑیا تے بالکل صاف آ دھوتی آ، دیکھو، آہ لو پھڑو۔ تے دھوتی وی ویکھ۔ او باجی، دھوتی ایتھے نئیں ہیگی باجی، آہ تے لیگنگاں وا، ٹھیک آ، اوہ کمبل پئے آ، اوہ جیکٹاں وا، جرسیاں وا، اوہ بچیاں دیاں وا، اوہ تسیں لینیاں تے دسو۔ نئیں، بچیاں دیاں نئیں، میں تے تیرے بھرا دی دھوتی لین۔ تے دھوتی فیر کتے ہور جا کے دھوتی لو، ایتھے کتھوں تہانوں دھوتی لبھنی اے؟ کتے کپڑے والی دکان تے جاؤ، ایہہ تے لنڈا وا۔ ایہہ کپڑے والی دکان نئیں؟ او باجی، ایہہ کپڑے والی نئیں ہیگی، ایتھے سردیاں دا مال اے، تسیں گرمیاں والا ویکھن ڈئے او۔ ہاں جی۔ ایہہ وی کپڑا ای آ ویرے، میں ایہہ کدوں مرون دا؟ فیر ایہہ لے جاؤ، فیر ایہہ لے جاؤ، ایہہ اوہنوں اپنے بندے نوں پوا دیو۔ نئیں نئیں، اوہناں نوں عادت آ دھوتی پا کے سون دا۔ کیہنوں؟ اوہ رات نوں بھاویں جنی مرضی ٹھنڈ ہووے، اوہناں نے دھوتی ای پا کے سونا۔ اچھا جی۔ ہاں، بھاویں دھوتی دے تھلے ٹائٹس پا لین، پر اتوں اوہناں نے دھوتی پانی اے۔ آ فیر پنج چھ لے جاؤ اوہناں نوں۔ دھوتی بھاویں دھوتی ہووے یا نہ دھوتی ہووے، اوہناں نے پا لینی۔ توں لبھ اتھوں۔ اوہ اتھوں میں باجی کتھوں لواں؟ آہ تسیں لینا تے لیگی لوگی لینی اے تے دسو سانوں۔ نئیں، لیگی تے میں لؤں گی، ظاہر اے دھوتی دے تھلوں نئیں پانی۔ او باجی، توں پتا نئیں اوہ پاؤندا وی آ کہ نئیں پاؤندا، بندہ تیرا پنڈ تھاں دا بندہ وا تیرا۔ تیرا وڈا منڈا وا وی، تینوں پتا وی اوہ نئیں پاؤندا کہ پاؤندا۔ اوہ تے مینوں پتا، میں اوہدی زنانی آں۔ تے زنانی تے فیر اوہنوں جا کے پچھ، جے دھوتی لینی کسے دکان تے جا، کپڑے والی دکان تے، تسیں ایدھر لنڈے جا کے۔ ایہنے جو پانا ہوندا مینوں پتا ہوندا، کیونکہ میں اوہدی بڈھی۔ او بس ٹھیک آ۔ دھوتی پاؤندا وا۔ دنے اوہ تھری پیس سوٹ پاؤندا۔ تھری پیس سمجھنا؟ اوہ دھوتی پاؤندا کہ نری کھپ وی پاؤندا کتے؟ تھری پیس، تھری پیس پاؤندا، دھیان دے ایس گل تے۔ لے، تھری پیس کتھوں پاؤندا؟ ہن توں پچھیں گا تھری پیس کیہنوں کہیدا؟ ہاں۔ جاہل۔ کیہنوں کہندے آ؟ تینوں کی پتا؟ ایہو جیہے کپڑے ویچن والیاں نوں کی پتا ہووے تھری پیس کیہنوں کہندے آ؟ او باجی، ساڈے کول اندر سارا پینٹ کوٹ ہوندا وا، نال دوپٹہ ہوندا۔ باقی کیہدے؟ تھری پیس دے نال۔ بس توں وی پڑھی لکھی ایں، سانوں پتا وا تھری پیس۔ میں تے الحمدللہ میں پڑھی لکھی آں، تیرے وانگر جاہل گنوار نئیں۔ ہاں، تے تدے سانوں تھری پیس کیہنوں کہیدا وا؟ باجی، تسیں دکان تے لین جاؤ تھری پیس، آہ شلوار، دوپٹہ تے نال قمیض، اوہنوں تھری پیس کہیدا وا۔ او باجی، اک بندیاں دا ہوندا تھری پیس، اک عورتاں دا تھری پیس ہوندا وا۔ بندیاں دا پینٹ کوٹ نال ٹائی ہوندی آ، اتے چھوٹی جیہی ویسٹ کوٹ ہوندی آ۔ نئیں نئیں، اوہ ویسٹ کوٹ نئیں نا پاؤندے، اوہ دوپٹہ لے لیندے۔ اوہ کجھ پاؤندے وی آ کہ نئیں؟ اوداں ای ترے پھردے، مست وا بندہ تیرا۔ کی پاؤندا مینوں اوہ دس دے، میں اوہنوں اوہ لے دینا وا۔ توں کیہڑے دربار تے اوہناں نوں دھمال پاؤندیاں ویکھ لیا وی اوہ مست آ، ہیں؟ خبردار میرے مزاجی خدا دے بارے چ کجھ کہیا۔ کلی دھوتی پاؤندا وا، سردیاں نوں وی دھوتی پاؤندا وا۔ چلو گرمیاں نوں تاں منیا کہ سردیاں نوں وی دھوتی پاؤندا وا۔ سردیاں نوں وی دھوتی پاؤندا۔ اوہ کوئی پیسے پوسے ہے نہیں کوئی سوٹ ساٹ لین نوں، ایہہ ایداں ای تریا پھردا۔ لے، الماری بھری پئی اے، اینے کپڑے تیرے کول وی نہیں ہونے جنے میرے بندے کول۔ تے فیر اوہنوں اوہناں چوں جا کے کڈھ کے پوا، سانوں کلپاؤن کاہدے لئی آ گئی ایں؟ نہیں، اوہدا دل کردا، اوہ دھوتی چ ای پھردا رہندا۔ توں، اوہ پاگل لگدا مینوں، مست لگدا پورے پنڈ دا۔ ہاں، پاگل لگدا وا۔ لبھ کے دے مینوں دھوتی۔ او باجی، ایتھوں کتھوں دھوتی لبھنی آ بھین میری؟ ایتھے دھوتی دھاتی کوئی نہیں ہیگی۔ آہ لنڈری کھول۔ ہیں؟ آہ کھول، ایہہ چ لبھ جانی۔ کیہڑی؟ او نہیں، او باجی، ایہدے چوں کجھ نہیں ہیگا، باجی، ایہدے چ۔ کھول تے سہی ویرے، توں میرے کہن تے۔ باجی، ایہدے وچ جرسیاں وا، تینوں کتھوں کھول کے کلپائی جائیے اسیں؟ ہیں؟ نہ توں مینوں منڈے بلا، کسے منڈے نوں۔ او منڈے آپے آ جاندے، میری بھین میری۔ توں کھول لے فیر، تیرے کول کھلدی نہیں مرنیا۔ او باجی، اسیں کتھوں، توں لینا تے اسیں کھول دینے آں۔ تے کھول لے گا تے فیر ای لینا وا۔ ہاں، کھول ایہنوں۔ باجی، ایہدے چ جرسیاں وا۔ میں لبھ لینی دھوتی، اک ادھی تے لبھو۔ او باجی، ایہدے چ کتھوں دھوتی؟ توں لکائی اے ایہدے وچ؟ لینیاں تے چار پنج سن۔ اچھا۔ ہیں؟ تے لیکن چلو اک ادھی وی لبھ جائے تے غنیمت ای آ۔ چل آ، تہانوں میں دھوتیاں والے بندے کول لے جانا، اوہدے کول جنیاں مرضی دھوتیاں لے لئیں۔ نہیں، اونے اجے میرے کول پیسے نہیں۔ ہاں۔ ہاں، میں سیکنڈ ہینڈ دھوتی۔ اوتھے جھنگ بازار دے باہر اک بندہ بیٹھا وا، اوہنے چار دھوتیاں پائیاں، اوہدے کول اک لوا کے لے جا۔ کون؟ اوتھے اوہ نکر چ بیٹھا بندہ۔ نہیں، اوہ گجر آ؟ گجر۔ جیہنے چار دھوتیاں۔ او باجی، دسو میری۔ دھوتی توں بغیر اوہ مجھاں چون دا کم آ گیا تے اوہ دھوتیاں ای پا کے پھردا وا۔ باجی، میری سن لا گل، سانوں کلپاؤ نہ تسیں، دھوتی کوئی نہیں ہیگی۔ جے لیگی لینی اے کوئی۔ ہائے، گندیاں ساریاں، دھوتی کوئی وی نہیں ایہہ چ۔ میں پہلے ای کہندی ساں کہ ساریاں جنیاں ایہہ رکھیاں وا نا، گندیاں ای آ۔ او گندیاں باجی، تسیں گھر جا کے دھو، اسیں کتھوں ایہناں نوں دھوندے پھریے؟ تہاڈے گھر سرف صابن ہے نہیں گا جاں پانی نہیں آؤندا؟ جاں تسیں ٹشو نال منہ صاف کردے او؟ نہیں، ساڈے گھر وڈی موٹر لگی آ۔ اچھا بھین میری، ایہہ دھوتی دھاتی ہے نہیں کہ چل میں ہور وی گاہک تورنے نکل ایتھوں۔ ایداں ای تورنے جداں مینوں تورن ڈئے آ۔ ایداں ای تور لینے آ، تینوں کوئی دھوتی نہیں ہیگی، جے لیگی لوگی چاہیدی تے لے جا۔ تے توں تاں فیر بچے بھکھے ماردا ہوئیں گا۔ ظاہر اے سارے گاہکاں نوں ایداں ای توردا ہوئیں گا تے بچیاں لئی کی کما کے لے کے۔ ساڈے بچے بھکھے ای مرن دے، چل نکل جا ایتھوں۔ تے دھوتی؟ او دھوتی تینوں میں اوتھے ہور کتے جا کے لے لا۔ تے اج تیرا بھرا دھوتی توں بغیر ای سووے۔ اوہنوں اج انج ای سواؤن دیو۔ کون؟ بھرا ساڈے نوں۔ اوہنوں عادت ای نہیں دھوتی توں بغیر سون دی۔ باجی، فیر اوہنوں شلوار پوا کے سوا دے، اوہدیاں لتاں ای۔ شلوار پاؤندا ای نہیں، دھوتی پاؤندا۔ اوہدا اینا دھاڑی لاہ دے جتھے دھوتی بنھدا وا۔ کیہدا؟ تاکہ نہ دھوتی بنھے، نہ تہانوں ٹینشن پوے۔ ہاں، تے مڑ کے مصیبت وی تے مینوں ای پینی، اوہدا تھلواں دھاڑ لاہ دیواں تے کم کیہنے کرنا؟ کر تے توں کری جا جتھے مرضی۔ کوئی کم کرن جوگا نہیں رہندا بندہ، تھلواں دھاڑ لاہ دیوے نا بندے دا تے کوئی کم وی نہیں ہوندا بندے کول۔ تے توں جو نہ بندہ بھانڈے مانج سکدا، نہ بندہ کم تے جا سکدا۔ کیہڑا کم ای جیہڑا تھلویں دھاڑ توں بغیر ہوندا؟ تے توں ہوندا کوئی کم؟ توں دس مینوں۔ توں تاں لور لور پھرن ڈئی آ، توں کم کر لئیں۔ ہاں، لور لور پھرن ڈئی آں۔ میں اوہدا تھلواں دھاڑ لاہ دیواں، اوہنے میرا اتلا لاہ دینا، مڑ کے میرے کول کوئی کم نہیں ہونا۔ باجی، میری سن لا گل، میری گل سنو، سانوں۔ چنگا، دوویں تیرے جیہڑے بھین بھرا وا ایداں پھرن گے، اوہ اتلے دھاڑ والا تے میں تھلویں دھاڑ والی۔ او باجی، ایداں ای پھری جاندے جداں وی پھردے۔ میری سنو گل، تیرے کول دھوتی ہے نہیں جو کجھ۔ اس توں پہلے کہ تیرے بھین بھرا بے دھڑے پھرن، دھوتی لبھ دے۔ او دھوتی میں باجی کتھوں تینوں لبھ کے دیواں؟ دھوتی نہیں ہیگی۔ آہ لیگیاں لوگیاں ہیگیاں، لنڈے دا سامان جیہڑا تینوں چاہیدا، تسیں مینوں دسو، میں تہانوں کر دینا واں۔ توں مینوں دھوتی نہ لبھ کے دتی، نہ میں تیرا تھلواں دھاڑ لاہنا، نہ اتلا لاہنا۔ ہاں۔ آہ وچکار کر کے نا، آہ اینی کو شے تیری غائب کر دینی۔ اوہ توں پہلے غائب، پتہ جادوگرنی اے توں، غائب کر دینی۔ چلو نکلو اتھوں۔ جادوگرنی کی، لوکاں نے تیرے کول تعویذ لینے شروع کر دینے۔ پہلا بندہ ویکھیا جیہڑا ڈھیڈ ای کوئی نہیں۔ اچھا، آہ ڈھیڈ ای آ، ہور کی اے؟ میں اپنا ٹپ رکھیا۔ واسطے دنیا ویکھ لے لگی بھجی پھردی اے۔ ساریاں نوں اپنے ڈھڈ دی فکر آ۔ آہ ڈھڈ لگا نال تے سارے ساڈے اپنے کماں نوں لگے ہیں۔ ہاں جی۔ ڈھڈ توں بغیر تے انسان دی کوئی زندگی نہیں ہیگی۔ بالکل۔ توں چاہنا تیرا ڈھڈ سلامت رہوے تے لبھ دے دھوتی۔ تے لگدا تیرے بندے دا وی ڈھڈ واہوا ای ودھیا وا، اوہ وی ڈھڈ دا کر کے تریا پھردا۔ چلو باجی۔ دھوتی نہیں فیر؟ او باجی، دھوتی نہیں ہیگی، کتھوں تینوں دھوتی لبھ دیواں؟ اوہنے دھوتی کوئی نہیں، گندیاں ای رکھی پھردا جے۔ او اسیں آپ ای دھو لواں گے، جیہڑے گاہکاں نوں پتہ۔ چلو نکلو اتھوں۔ تے دھوتی؟ او تینوں گھر جا کے دھو دوں گا، توں مینوں اپنے سارے کپڑے دے دئیں، میں دھو دوں گا۔ بیڑا غرق ہو جاوے تیرا، میرا ٹائم ضائع کرتا، مینوں دھوتی نہیں۔ ٹائم توں ساڈا ضائع کرن ڈئی ایں۔ کھوہ چ پے، کھاتے چ پے۔ تے توں پے کھوہ کھاتے چ ساڈے۔ کھتی دیا۔ چل دھوتی نہیں، سوپ منگا لا فیر۔ آ سوپ کاہدے لئی منگاواں؟ رشتے داراں دیاں آئیاں وی، توں معشوق آ میری، میں تیرے واسطے سوپ منگاواں؟ منیا نہ بھین واسطے سوپ منگایا، نہ بھنوئیے واسطے دھوتی لبھی تے دھڑ دوواں دے غائب کر دتے۔ لگ گیا۔ لعنت ای تیرے تے۔ جا نکل توں، کلپائی جان ڈئی ایں سانوں۔ تے دفع ہو مرنیا نکھتیا۔ ککھ نہ رہوے تے نہ لینا ایہنے کوئی۔ اوئے اک منٹ باجی جا۔